اپنے لیے تو ساری لڑتے ہیں، میرا ملک رہ جائے، میرا ملک رہ جائے۔ میرا بھی بڑا بڑا پیغام ہے آخری، جتنے میرے چان آئے نہیں، میرے مصطفیٰ فرماندے نے اس پہ رو یا آل یاسر، اوے لوگو آل یاسر قربانیاں دے گے۔ اللہ اکبر اللہ، میرے ویرا دنیا چے اج افطاریاں سہریاں آئیاں نے، پر ماں نہیں آئی، باپ نہیں آیا، باپ ویرا ماں باپ سہری افطاری چ نظر نہیں آئے، کہنا دے پہلا رمضان آیا ہے تے ویرا سہری افطاری آئی ہے، ماں باپ نہیں آیا، تے بچیاں نو ویکھیا بھرجائی ایک وارا کہندی روزہ رکھ لاؤ، دوسرا بہن ایک وارا ٹھاندی ہے، بھرا ایک وارا ٹھاندا ہے، اکو رشتہ جگ تے ماں دا، وہ پتر 5 منٹ رہ گئے، وہ پتر 20 منٹ رہ گئے، وہ پتر 15 منٹ رہ گئے، وہ پتر 5 منٹ رہ گئے، وہ میں منجی تے روٹی رکھتی کھا لاؤ، سورا جی اج ماں باپ دنیا تے نہیں تے پہلا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد، سب کہہ دیں صلی اللہ کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ معزز سامعین حضرات، اللہ پاک دا عظیم احسان ہے، اس نے رمضان المبارک کی یہ افطاری ہماری مسجد میں ہمارے لیے آنے کا تمام بخشا۔ میرے بھائی عزت مآب حافظ غلام رسول ڈوگر صاحب اور ان کے سارے بچے اور مسجد کی انتظامیہ اور سیافی برادران علماء کرام، یہ اپنی آخرت بنا رہے ہیں، اپنی نسلوں کی آخرت بنا رہے ہیں۔ یہ ختیجہ مسجد جو ہے فروخ آباد میں ایک مثالی مسجد ہے، جہاں نوجوانوں کی دین کے ساتھ بڑی لگن، یوتھ فورس کے صدر صاحب بھی آئے اور ان کے رفقا بھی آئے، میرے پرانے دوست چودھری عمر صاحب اور ان کے ساتھی، میں دیکھ رہا ہوں چہرے، اور بقیت السلف اسلاف کی نشانی علامہ استاذ العلماء عبدالرزاق سعیدی صاحب کے بیٹے میرے بھائی زاہد صاحب، شاہد صاحب اور سارے جتنے دین کا یہاں کام کر رہے، اپنے والد محترم کے لگائے پودے کو پانی دے رہے، اللہ سب کی دینی خدمات قبول فرمائے۔ مولانا محمد رفیق طاہر صاحب، اللہ ان کی قبر جنت کا باغ بنائے۔ بابا جی عبدالرحمن اس مسجد کے خادم، اللہ ان کی قبر جنت کا باغ بنائے۔ اور میرے بھائی حافظ غلام رسول ڈوگر صاحب سمیت، میرے سمیت جن کے والدین دنیا سے چلے گئے، بابا ماما، اللہ سب کی قبروں کو جنت کا باغ۔ میرے بھائیوں، یہ بات یاد رکھنا، آخرت دی فکر ہر اس انسان نو ہے جو غیب تے یقین رکھتا ہے۔ فکر آخرت کس انسان نو ہے جنہوں یہ ڈر ہوئے کہ میرے مالک نے مینوں پوچھنا ہے، اینو کہندے نے فکر آخرت۔ یعنی ہر کام کرن تو پہلا بندے دا یقین ہوئے کہ اگر میں غلط کام کیتا تے مالک نے مینوں قیامت نو پوچھنا ہے۔ اور تسی حساب لگاؤ کہ صحابہ کرام دا قیامت تے کتنا ایمان سی کہ 1500 سال پہلے اللہ تو ڈر کے زندگی گزار کے گئے، اجے قیامت آئی نہیں، اور انہوں دا یقین 1500 سال پہلے قیامت پہ۔ آج کتنے دوست احباب بیٹھے مسجد میں آئے، یہ بھی آخرت کی فکر کہ چلو رمضان ہے، اللہ کو معافی لے آئی۔ شیطان ابلیس نے اللہ نو کہا سی کہ میں تیرے بندیاں نو جہنم لے جانا ہے،
अल्लाह ने कहा बलीसा तू 11 महीने मेरे बंदियां नूं मेरे तो दूर रखी तो मैं रमज़ान भेज के तेरे 11 महीनों की मिट्टी खाक च मिला के तो मैं बंदियां नूं जन्नत वाड़ देना, तेरी मेहनत ते पानी फेर देना। फिर अल्लाह ने कहा कि मेरे नबी दी उम्मत दी उम्रां ते थोड़ियां होणियां पर मैं रब्बुल आलमीन रमज़ान च एक ऐसी रात रखी है, अगर कोई फरूकाबाद का बंदा 5 ताक रातां जाग के गुजार ले तो उहदे च एक रात लैलातुल कदर दी रात आ जाए तो अल्लाह आंदा मैं 84 साल दे गुनाह ही माफ़ कर देवांगा। हुण 84 साल बंदियां दी उम्र नहीं है। बेटा बैठ जाए बैठ जाए। आज कितने दोस्त अहबाब हैं, सब अपने दिल में इसको जगह दे कि हमने मुस्तफ़ा की चौकीदारी करनी, कमली वाले महबूब की नौकरी करनी, तो सभी ज़रा मोहब्बत से, दिल से, प्यार से, दिल से ज़रा गुफ्तगू बिठाएं, बच्चों को बिठाएं बस। हलवा आया सालाल वहाज मैनू ढेर कोले आंदे कानू ला बैठा, तेनू हुक्म कस्तूरी खरीदने दा तेरे हिंग जवैंदे ला बैठा, उस शाह ताई की जवाब देसी जिदी रकम नू रेत मिला बैठा। भेजिया तेनू कस्तूरियां खरीदन वास्ते तू हिंग जवैन दे ढेर लगा बैठा में, भेजिया तेनू अल्लाह रसूल ना प्यार पान वास्ते तू दुनिया ना प्यार पा बैठा में, भेजिया तेनू जनाब आखरत बनान वास्ते तू दुनिया बनान वास्ते टाइम लाउन लग पिया में। सोना किधर बैठा है, आवाज़ ना गूंजे, ये आवाज़ ना गूंजे। अल्लाहु अकबर। भेजिया मुसलमान भाइयों तानू आखरत बनाने वास्ते आ देख जिन्ना मुस्तफा दा साथ दिता है, जिन्ना कमली वाले दा साथ दिता है। मेरे मुस्तफा मक्के दी गली चो गुजरते पे ने, रोज़ा बर्दाश्त दा दर्स देंदा है, रोज़ा सबर दा दर्स देंदा है, रोज़ा सिला रहमी दा दर्स देंदा है, रोज़ा कुर्बानी दा दर्स देंदा है, रोज़ा सब कुछ अगे पिया भी होए ते बंदे नू हाथ नहीं लाउन देंदा। अजे टाइम नहीं होया, वाशरूम च गुसल कर रहा बंदा पर पानी दा कतरा भी अंदर नहीं जान देंदा कि मेरा मालिक वेखदा पिया है। अल्लाह ने ऐना तलक कैम करदा रोज़ा, वाली मन खाब मकाम रब्बे जन्नता। मैं ते इस वाकया दे अंदर मैं रमज़ान दी ना जी जिन्नियां किताबां चो तशरीफ पढ़ी है, मेरे इलम दे मुताबिक मैनू इंज लगदा वे हर एक नू एक एक जन्नत मिलेगी, रोजेदार नू 2 जन्नतां मिल गईयां, क्योंकि अल्लाह आंदा जेड़ा मेरे तो डरन वाला है ओहदे लई 2-2 जन्नतां तैयार ने। रोजेदार सुबह तो लैके शाम तक हर लम्हा अल्लाह तो डरदा रहिंदा है। रोज़ेदार की अल्लाह ने शान ही बड़ी बनाई। और बुज़ुर्गों ये मैंने कितनी किताबों में ये बात पढ़ी है कि अल्लाह वाहता शरीक ने कहा कि मैं अगली साहब का अजर नहीं दसिया भी अगली साहब च नमाज पढ़न का अजर कितना, अल्लाह पाक ने रोज़े का भी अजर नहीं दसिया। तुसी हिसाब लगाओ कि ब्लैक चैक कभी सुने, जेड़ा बंदा बड़ा अमीर होवे ना उन्होंने जी आ ब्लैक चैक जिन्ना भरना भर बंदियां दे बल्ले बई ये को किन्ना को माल है कि नहीं ब्लैक चैक, रोज़े का अजर ब्लैक चैक जे। मैं इतों ये समझे है कि अल्लाह ने कहा वा भी असोमोली रमज़ान व आना आजजी, रोज़ा मेरे वास्ते तो मैं ही ये जजा है। हुण ईमान ना दसो, कोई बादशाह सी ना ते उन्हें वजीरां नूं कहा, उन्हें कहा भी जेड़ी शै ते अज हथ रखो ना तुहाडी, अपनी अपनी सीयत के मुताबिक सोच के मुताबिक बंदियां ने हथ रखे। वो नाल बादशाह बैठा सी ते उन्हें जाके बादशाह ते हथ रखता एक बंदे ने, उन्हें कहा ये की, उन्हें कहा जी मैं चीज़ां ते की हथ रखना है, मैं बादशाह ते हथ रख दिता जो बादशाह मेरा ते हर शाही मेरी। भाइयों अपने रब नाल प्यार पालो, अल्लाह ने रोज़े का बदला अच्छा यदि अल्लाह पाक ने ना एक तुहानू दुनिया झलक विखाई है
کہ روزہ جڑا جان بوجھ کے بندہ چھڑ دیندہ ہے نا، اگر وہ ساری زندگی روزے رکھے نا تو رمضان دے ایک روزے دے اجر نوں نہیں پہنچ سکتا۔ ہن تسی نوٹ کرو، مولوی کہندے نے بھی اجر اللہ دسیا نہیں، تے ایتھوں ہی سوچ لو کہ جڑے چھڈن نال ساری زندگی دے روزے ایک روزے دے برابر نہیں ہو سکتے، مینوں دس نا سارے روزیاں دا اجر کنا کو ہوئے۔ نوٹ کرو بھی بندے دی عمر جناب 100 سال ہوئے تے پہلے سال جدوں بندے تے روزہ فرض ہویا تے چھڑ دیتا ہے، ادوں تو لے کے اینڈ تک روزے رکھی جائے، 13-14 سال دی عمر چ بچہ بالغ ہو جاتا ہے تے روزہ فرض ہو دیتے ہو جاتا ہے۔ مینوں ذرا سوچ کے جواب دو کہ 70 80 90 سال دی عمر ہوئے، 70 سال روزے رکھے بندہ، اللہ آندہ ساری عمر دے روزے اس روزے دے اجر نوں نہیں پہنچ سکتے۔ اے رمضان دی اہمیت، اے روزے دی اہمیت۔ کتنے یہ میرے دوست بیٹھے ہیں، میں تانوں ایک اور گل سمجھاؤں، نفلی روزہ جڑا نفلی روزہ وہ دی کنی کو ویلیو میں تانوں سمجھاؤں۔ بندے روزہ رکھے ہے تے زور دا ٹائم ہے، تہاڈا کی نام بزرگو؟ بھائی عبد الرؤف صاحب رستے چ مل پے نے، بعد سلیمان صاحب نام، ملک داؤد صاحب مل گئے، زاہد صاحب مل گئے، تے اب غلام رسول صاحب مل گئے، ابو بکر صاحب مل گئے، حضرت صاحب نال کی نام ہے؟ رحمت اللہ صاحب، صدر صاحب کی نام ہے؟ ملک تلا، ہر دفعہ نام مینوں بھول جاندہ ہے۔ تلا میری دعوت کر لا، مینوں یاد رہو، جدا بندہ نمک کھا لوے نا پھر بھولتا نہیں۔ اللہ اب میرے بھائی دا مان اللہ میاں حامد صاحب، یہ سارے جڑے میرے شہباز صاحب بیٹھے نے پریس کلب تے نویں صدر منتخب ہوئے چن، اللہ تینوں صدر زرداری دی جگہ تے بھائے، یہ تے چھوٹی صدارت ہے، تینوں پاکستان دی صدارت تے اللہ بہا دے، اللہ میرے بھرا نوں ہور اس والی جگہ تے بٹھائے۔ حضرات میں سوال کر لگا ہے کہ سارے جڑے بندیاں دے میں نام گنے، اے نفلی روزے والے بندے نوں مل پن تے انہوں کہن بھی السلام علیکم تیری دعوت ہے ساڈے کول، تے نفلی روزے دی اہمیت جے، اللہ آندا انہوں دسنا بھی نہیں کہ میرا روزہ ہے، اوتھے ہی افطار کر لینا، میں پورے روزے دا ثواب عطا کر دواں۔ پر فرضی دی اتنی اہمیت ہے کہ بانگ پڑھنے والے بھی کہنا ڈانٹ کے ایک منٹ پہلو نہ بانگ پڑھ دیں، فرضی دی اتنی اہمیت ہے، ایک منٹ پہلے بھی کہیں اشرف ربانی صاحب تسی اتھے اٹھ کے میرے کول آؤ، تسی ایڈی دور بہ گئے جگہ کرسی چھاڑے، کرسی نے بڑے پھائے لواتے نے، اتھے آ میرا یار سامنے پوے، اللہ عمر جو برکت فرمائے تے میرے سامنے پوے میرا یار علامہ اشرف ربانی صاحب اس مسجد دے خطیب نہیں تے میں کول کیوں بنایا بٹھایا ہی، یار محبت ہے، میں پیار کرنا ہے دے نال، درویش بندہ اللہ عمر چو برکت فرمائے، جتنے دوست باب آئے جائی میں جملہ کمانگا ایمان تازہ ہی، اللہ راضی ہوئے میرے کملی والے محبوب دا کلمہ پڑھنے والے، ماہ رمضان دی بڑی برکت ہے، برداشت سکھ لو، آ صبر اپنے اندر لے آئے، میرے نبی مکے دی گلی چو گزر دینے تے ویکھیا کیے، اللہ اکبر، اللہ آل یاسر تے ظلم ہو رہے نے، آج پوری دنیا تے مسلمانہ دے ملک تے فرعون نے حملہ کیتا ہے، تے اسلامی ملک اپنی اپنی آگ بال کے بیٹھے نے، اپنے اپنے روزے کھول دے پائے، اپنے اپنے روزے رکھ دے پائے، اپنی اپنی سب نو پئیے، تے ویرا کسے نو کسے دی کوئی غرض نہیں۔ اللہ اکبر، ایران وچ 1000 تو زیادہ شہادتاں ہو گئیاں نے، پر لوگوں کسے نو کوئی کسے دی فکر نہیں، کیونکہ اسی اپنے اپنے مسلک دے وچ آؤ کہ بس جڑا ساڈا مسلک ہے، اینے کوئی دنیا چ مسلمان نہیں۔ عرض کرنا خدا را یہ ڈوگر برادران یا سارے ان کے نمازی فکر آخرت کانفرنس کیوں رکھتے ہیں کہ بھئی آخرت کی فکر کریں؟ میرے مصطفیٰ مکے دیاں گلیاں جو گزر رہے نہیں،
تے ویکھیا کہ یہ آل یاسر تو بڑے ظلم ہو رہے ہیں تے میرے آقا فرماندے نے اصبروا یا آل یاسر وابشروا بالجنہ، اے آل یاسر والے دکھاں تے صبر کریا جے، میں محمد جنت دیاں بشارتاں دینا۔ تے کیا کنوں؟ سیدہ سمیہ ہے، ایک لات ایک سائڈ تے پئی ہے، ایک لات ایک سائڈ تے پئی ہے تے جسم دا تیسرا حصہ ایک سائڈ تے پیا ہے۔ ہائے ہائے ابو جہل نے ایک لات کونٹ نال بن دتی، ایک لات کونٹ نال بن دتی، آندا نہیں سمیہ جے ہنے میں جازا حکم دیواں تے ایک اونٹ مخالف تر پینا ہے، ایک اونٹ مخالف تر پینا ہے، تیریاں دوویں لتاں چیریاں جانیاں نے تے تیری زندگی دا کام تمام ہو جانا ہے۔ تے سمیہ کی آندی ہے میرا تے کچھ بھی نہیں جانا، محمد رب نے جسم دیتا ہے او دے نام تے چیریا جائے تے میں کڑا کوئی سان پہ کرنی ہے، جان بھی مالک دی ہے، ہے جسم بھی مالک دا ہے۔ اے کلمے والے اے اپنی بھی برداشت وے، تو میرا کلمے نو بدنام کرنا ہے۔ سیدہ سمیہ ہے، اللہ پاک دا قرآن ہندا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون۔ انہیں جناب آرڈر دے دیتا ہے تے جناب اوے آرے دا کٹنا ہو رہے، اوے تیر دا کٹنا ہو رہے، گولی دا کٹنا ہو رہے، بمب دا کٹنا ہو رہے، انج اونٹ نہ لات بنی ہوئے، اے تے سمیہ ہی جان دیئے کہ درد کتنا ہویا ہوئے گا۔ اونٹاں دوڑ گئی ہے محمد دی منن والی، اصبروا یا آل یاسر وابشروا بالجنہ۔ ربانی صاحب مکہ دیاں گلیاں چلاشا پئیاں تے مصطفیٰ گزرے نے فرمایا اصبروا یا آل یاسر، اے آل یاسر والے دکھا تے صبر کریا جو۔ میں کہنا ہونا ہے کاش لاش میری بیٹیاں دی ہوندی، کاش لاش میری ماں دی ہوندی، کاش لاش میری بیوی دی ہوندی، کاش اوے میں تے بیٹیاں نال اتنا پیار کرنا ہے۔ میرا ایک بیٹا تے مینوں کہندا پاپا آپ مجھے جھڑکتے میری بہنوں کو نہیں جھڑکتے۔ میں کہا پترا مہمانوں کو کون جھڑکتا ہے؟ اینا ہاتھاں نال کدی تیاں نو ماریا نہیں، اینا ہاتھاں نال تے اینا اکھاں نال کدی کوریا نہیں تے زبان نہ کدی چڑکیا نہیں۔ پر جڑی میں گل سمجھاونی میں کیوں کیا کاش میری بیٹیاں دی لاش ہوندی تے فاطمہ دا بابا گزر کے کہدا اصبروا یا آل ناصر۔ پترو تسی سمجھدے ہی نہیں میں کیڑی نیز تے پہنچ کے گل کر رہے ہیں۔ ایڈی وڈی گواہی کوئی دنیا چ لب سکتی ہے؟ فرمایا اصبروا یا آل یاسر، اے آل یاسر والے دکھاں تے صبر کریا جے، میں محمد جنت دیاں بشارتاں دینا ہے۔ بڑے وڈے جملے نے، اللہ اکبر اللہ، کاش میریاں بیٹیاں دے جناب اعلیٰ، بڑے قیمتی جملے نے، بڑے قیمتی جملے نے۔ مکے چ پئی لاشیں مصطفیٰ گزرے نے تے میرے آقا کہہ رہے نے وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ، میں محمد جنت دیاں بشارتاں دینا ہے۔ ربانی صاحب کیسا منظر ہوئے گا نا، آل یاسر دیاں لاشاں پئیاں مصطفیٰ گزرے نے تے میرے آقا فرماندے نے آل یاسر والے دکھاں تے صبر کریا جے۔ اللہ اکبر، دیاں رانیاں کنا جمیاں تے کنا لے جانیاں۔ اوے لوگو مکے چ مولاں وجاؤ، آندے والے یاسر والے ہو کمی ساڈے کر دے ہو تے گلاں محمد دے دردیاں کر دے ہو۔ ہائے ہائے تھوڑے جتنا بھی اللہ جملہ کماں گا بڑا درد والا ہے۔
حضرات بڑے قیمتی جملے اج پاکستان سنی مسلک نہ بھریا پیا ہے پر روزیاں وچ مسجد رحمت عالم لاہور وچ بابے خادم دی بند پئی ہے نا آخر وجہ کی ہے ہر مولوی نو اپنا مفاد عزیز ہے یار مسجداں چ وی کدی کسے نے جناب کوئی دنیا دے تے تخریب کاری کیتی ہے پر گل بڑی وڈی ہے میں پیغام دے رہا اے بندیاں نو او مسجد بند ہے ہائے ہائے ہر بندہ اپنے اپنے مطلب تے 50,000 نہ جڑیا ہویا ہے نا پر آ ویکھ مصطفیٰ دی بندی کلابی کملی والے محبوب دا کلمہ پڑھن والی عورت مصطفیٰ دی غلام تے کی آندی ابو جالا کام تیرا کرنی ہے تے محنت کر کے کھانی ہے عبادت محمد رب دی کرنی مفاد تے سودا نہیں کیتا آج کتنے دوست احباب بیٹھے سوچے کیا سارے ملک دے سنی کٹھے ہو کے جا کے تے جناب نواز شریف صاحب نو کہہ نہیں سکتے ساڑی مسجد کھول یہ قصور کی ہے مولوی نہ ہوتے رکھن دے دوجا پر مسجد تے کھلے نا پر ویکھو میں کڈے وڈے دل دا مالک مسجداں نو تالے نہ لوایا کرو سیل نہ کرایا کرو کسے مسلک دی بھی مسجد ہوئے سجدہ تے محمد دے رب نو ہی ہونا ہے حضرات سجدہ تے محمد دے رب نو ہونا ہے مل کے ذرا پتہ لگے تاجدار ختم نبوت یا اللہ جڑا واج نہ چکے افطاری تو پہلا پیاسے انہوں چکلا لے ہن میں ویکھنا نبی کڑا نہیں بولدا تاجدار ختم نبوت ذرا ماں دے دودھ طاقت تہاڈی ایسی دی تیسی نعرہ بند کرنا لے اے نعرہ تے ایتھے بھی وجنا ہے اے نعرہ تے لاہور بھی وجنا ہے اے نعرہ پشور بھی وجنا ہے اے نعرہ قبر چ بھی وجنا تے حشر وچ بھی وجنا ہے ہاں اے نعرہ بند ہونا ہے اے نعرہ تے چلنا ہی چلنا ہے اینا مجمع پار تک آواز آیا اندر آلیو حلال ہو جاؤ اس نعرے پہ تاجدار ختم نبوت جو بھی مسجد بنی ذرا آج جوش بکھاؤ تاجدار ختم نبوت غلام ہے غلام ہے ہے نکر نہیں بول دیا بولو خدا دا نا اتھے دے غیرت دا مسئلہ ہے تاجدار ختم نبوت نہ بکنے والے ہیں نہ جھکنے والے نہ بکنے والے ہیں نہ جھکنے والے ہیں نہ موس رسالت پہ مر مٹنے والے ہیں نہ موس رسالت پہ مر مٹنے والے ہیں نہ موس توحید پہ مر مٹنے والے ہیں نہ موس صحابہ پہ مر مٹنے والے ہیں نہ موس قرآن پہ مر مٹنے والے ہیں نہ موس مساجد پہ مر مٹنے والے ہیں نہ بکنے والے ہیں نہ جھکنے والے ہیں نہ موس رسالت پہ مر مٹنے والے ہیں معلوم جیتا کون اور ہارا کون پڑھو آیا آیا اچھا یار ایک گل سنو جے تسی آج گواہی نہ پائی میں اگلے جلسے کہنا فروخ آباد بھی بے دین رہندے لو میں ویکھنا آن گوان تسا کہنا دین آیا گواہی پہ جے بھی یہ دین لے ہونا چاہتے توجہ آیا آیا محمد عربی کا دین آیا ہم ختم نبوت کی تحریک چلائیں گے اس دین شریعت کو سملی میں لائیں گے تاجدار ختم نبوت اللہ کی قسمیں فرشتے بول رہے ہیں بیچ میں ہاں اللہ کی قسمیں یہ میں دیکھا منظر ہی بدل گیا ہے ایمان کی کفیت میں مینوں لوگ کہندے نے مولوی جذبے چ کیوں آ جاندے نے میں کیا گل سن تو انا محمد دی ہوندیاں کوئی دوجے نبی دا نام سنو تے بی پی لو رہے
हाई ना हो। मैं क्या बगैरतां दी निशानी है, गैरतमंद होई। मैं क्या तू मैनू कहना मोहम्मद दे हुंदियां दूजे नबी दा नाम सुन तो कूल मैन रहे। मैं क्या दस तेरे अब्बे किन्ने ने, दस तेरे अब्बे किन्ने। आंदा मौलवी जी मुंह संभाल के गल करो, कान लाल, अखां लाल, मुंह लाल। मैं गल करके ओदा सारा बूथा ही लाल करता। मैं बोल और तेरे अब्बे किन्ने। आंदा जी अब्बा तो एक ही हुंदा, गल करो, सवाल क्यों कीता इंज दा। मैं कह चलिया तेरी गैरत तुझे अब्बे दा नाम सुनना नहीं चाहती, अखा वेखनियां नहीं चाहदियां। असीं भी मुहम्मद दे हुंदियां तुझे दा नाम सुनना। सारियां दी गैरत जरा ता जाए, छड़ दो जरा मोहब्बत पता लगे। अज ताजदार खत्म नबूवत। बस अपने बच्चों को समझा दो जिवें तेनू कोई दूजा अपा बर्दाश्त नहीं, मोहम्मद दे उम्मती नूं मुहम्मद दे हुंदियां दूजा नबी नहीं करदा। हुजूर आखिरी नबी। मा कान मुहम्मद अबा अहद मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमुन नबी। मेरा नबी आखिरी नबी है। और मैं जुमला क्या करना, सबसे औला ओ अल्लाह हमारा नबी अपने मौला का प्यारा हमारा नबी, दोनों आलम का दुल्हा हमारा नबी, चांद बदली से निकला हमारा नबी, खल्क से और सब रसूलों से आला। आन गुआन वेखो जरा आवाज कढो, आवाज कढो, पता लगे बाहरों मुंडिया और ताड़ी आवाज नहीं आती है, सारे मर गए जे। उच्ची बोलो माशाअल्लाह। अल्लाह बरकत दे, अल्लाह आपको इज्जत दे। अल्लाह सभी बोलो सब रसूलों से आला। यार इको जी आवाज करो, हमारा नबी सब रसूलों से आला। कितने अच्छा गल सुनो, जिन्हें मस्जिद च जिंदगी च सुभान अल्लाह नहीं ना उच्ची कही, आप तली ते सरो जमालो। ए जड़ा मैं शेर पढ़ना है ना, इदू बाद जो मैं इशारा करना है बंदियां दी रूह भी सुभान अल्लाह कह। तुसी कहोगे मौलवी साहब पढ़ो, मैं पढ़न लगा ना, तुसी जरा संभालो। जो मैं इशारा करना है ये मरज़इयां दे कलेजे दे नाभी वाला तू निकल जाने ने जो मैं शेर पढ़ना है। कितने तारे खिले कितने कितने तारे खिले कितने डूब गए, पर न डूबे न डूबा हमारा नबी। फिर कहो सुभान अल्लाह। मैं तर्जमा जो करना उन्होंने कमली वाले महबूब की शान में क्या कहनी। मैं कमली वाले का चौकीदार आया में और मुस्तफा का नौकर आया में। मैं तर्जमा करना उन्होंने अल्लाह की कसम एक महीने कुर्बान है, कुर्बान जमाना है।
ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے حسنین کا نانا ہے وہ رب دو عالم کا محبوب یگانا ہے کل دوسرا تو مجھ تجھے جس وقت گھبرانا ہے میرے آقا نے مجھے تجھ کو اپنے اللہ سے بخشوانا ہے ایک میں ہی نہیں پر قربان ہے یار اکرم محبت نہ پڑھ لو قربان ہے جڑے بی بی سمیہ آندی ہے وے بدبختہ تو میں نو کیا وے میرے کر دی کمی ہے کہندی ہے کم تیرا کرنی ہے دم محمد رب دا بھر کم تیرا کرنی ہے پر میں دم محمد رب دا کرنی ہے میں ترجمہ جو کرنا اس میری ماں نے کیا وے کا کیا پیش کروں تجھی کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے اور یہ جان بھی تمہاری ہے قربان دل و جان میں کیا چیز ہماری ہے کہنے نے ضرور اتنا دی جسم ٹکڑے ہون لگا آندھی جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو محبت میں کچھ مزہ ہی نہیں ستم نہ ہو محبت میں کچھ سبھی بولیں ستم نہ ہو محبت میں کچھ مزہ ہی آج کتنے بیٹھے ہیں آج پوری دنیا میں مسلمان اپنے ملکوں کی خاطر لڑتے ہیں محمد کے دین کے لیے کوئی لڑتا ہے اپنے لیے تو ساری لڑتے ہیں میرا ملک رہ جائے میرا ملک رہ جائے میرا بھی بڑا بڑا پیغام ہے آخری جتنے میرے چاند آئے نہیں میرے مصطفیٰ فرماندے نے اس بے رو یا آل یاسر اوے لوگو آل یاسر قربانیاں دے گے اللہ اکبر اللہ میرے ویرا دنیا چے آج افطاریاں سہریاں آئیاں نے پر ماں نہیں آئی باپ نہیں آیا باپ ویرا ماں باپ سہری افطاری چ نظر نہیں آئے کہنا دے پہلا رمضان آیا ہے تے ویرا سہری افطاری آئی ہے ماں باپ نہیں آیا تے بچیاں نو ویکھیا پرجائی ایک کرا کہندی رازہ رکھ لاؤ دوسرا بہن ایک کرا ٹھاندی ہے بھرا ایک برا ٹھاندا ہے اکو رشتہ جگ تے ماں دا وہ پتر 5 منٹ رہ گئے وہ پتر 20 منٹ رہ گئے وہ پتر 15 منٹ رہ گئے وہ پتر 5 منٹ رہ گئے وہ میں منجی تے روٹی رکھتے کھا لاؤ سورا جی اج ماں باپ دنیا تے نہیں تے پہلا رمضان آیا ہے 2026 دا انہاں نوں پوچھیا جائے کچن ویلا ہے سہریاں افطاریاں ٹھان والا کوئی نہیں پکان والا کوئی نہیں تے بچے رو رہے نے ساڈے گھر وی چھاں ہوندے سی ویڑے بیٹھے ماں ہوندے سی دور میرے تو بلا ہوندے سی جیڑی زدے پہ جاواں میں تازہ روٹی تیار ہوندے سی او دے منہ نانا ہوندے سی میری ہاں وچ ہاں ہوندے سی جدوں میں اشارہ کراں سبحان اللہ کہنا ہے ڈگ پیندا ساں ٹھا لیندی سی روس جاواں میں منا لیندی سی سارے بولو سبحان اللہ بچے سبھی روس جاواں میں منا لیندی سی
ہائے ہائے جملہ بڑا قیمتی ہے، اللہ جو اکبر ویرا جنے بیٹھے جے گواچ جواں میں لب لیندے سی میری ہاں وچ ہاں ہوندے سی تو جیوندے آندے دکھ ونڈیاں کر پچھو نہیں ہسنا تصویران نے حضرات تصویران گلاں نے کر دیاں زندیاں دے دکھ ونڈایا کر تو مویاں تے رونا ہے زندیاں نو روانا ہے مویاں تے رونا ہے زندیاں نو روانا ہے زندیاں نو ہسایا کر زندیاں نو گل نہ لایا کر اے میرے موبائل چ میرے بابا دی تصویر ہے پر میں جدوں بھی جناب اس موبائل نو ویکھدا ہے کدی بابا باہر نکل کے مل پر اس موبائل چ آواز آندی تو جیوندیاں نو گلے لایا کر پچھو نہیں ملنا تصویران میں۔ الحمدللہ رب العالمین۔